وی آ جان ذرا، میچ شروع ہون لگا۔ درشک بھرا وی آ جاؤ گراؤنڈ وچالے، کبڈی والا سرا ہون جا رہیا۔ آ جاؤ، آ جاؤ ذرا ویر بن کے۔ وڈا سٹار تے اودھر ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آہ ویکھ لو، او مہران گڈی نے شاہ جوڑ ڈالا ڈھا لیا۔ تاڑیاں مار دیو ذرا زوردار۔ السلام علیکم جی۔ اسیں اج جا رہے آں منٹگمری ساہیوال۔ اوتھے یونیورسٹی دے وچ سانوں سدا، اوتھے کبڈی دا میچ آ۔ کبڈی دیکھاں گے، نالے تہانوں دکھاواں گے۔ ساڈے واسطے بڑے مان دی گل آ وی سانوں اوہناں نے سدیا کبڈی دے میچ تے خصوصی طور تے۔ تے اسیں اوتھے چلدے آں، نالے آپ دیکھدے آں کبڈی، نالے تہانوں دکھانے آں کبڈی، نالے میلہ دکھانے آں وی جشنِ پنجاب لگا اوتھے ساہیوال دے وچ۔ اوہ جشنِ پنجاب دیکھدے آں۔ آؤ چلیے۔ او مرداں اتے آؤندے رہندے آ اوئے اوکھے سوکھے ویلے، تے دھیاں پت سلنگ جے ہوون، ایہو ای اصل جگیر۔ بھیناں جیہی صغیری نہیں، جیکر ورتن ویر، تے باپو ہوندے تاج سراں دے، ماواں ٹھنڈیاں چھاواں۔ او چھوٹیاں بھابیاں دھیاں بھیناں تے وڈیاں بھابیاں ماواں۔ او کر دیندا اے چھیتی بڈھیاں، ہائے ماڑا روگ غریبی۔ او کنڈ ولا کے لنگھ جاندے نیں رشتے دار قریبی۔ او ماڑا وقت وی چنگا ای ہوندا اے، سب دی پرکھ کرا جے، اصلی سجن اوہ ہوندا اے۔ اوکھے ٹائم وچ جیہڑا کم آ جے، وے اصلی سجن اوہ ہوندا اے۔ اوکھے ویلے جو کم آ جے۔ وے ساڈے سارے سٹوڈنٹ ولوں، ساڈے سارے افسراں ولوں بہت زیادہ مل ساڈے وچالے ساڈے ویر بئی حسن جٹ جی 812L توں، بہت زیادہ ویلکم جناب۔ حسن جٹ کہندے آ کہ یاری جٹ دی دودھ دا موچھا، کدے نہ وچالوں ٹٹدے۔ بئی حسن جٹ صاحب دا وی بہت زیادہ ویلکم۔ بلاک 1 والے منڈے جیہڑا انٹر ہون لگے نیں گراؤنڈ وچالے ویریو۔ ایدھر ساڈا ویر 87 پنڈ والا پورا قائم آ منڈا، کہندے بلے بلے کراؤن لئی منڈا 87 والا۔ ایدھر کہندے گجر دا سیٹ وی انٹر ہو جانا۔ استاد حاجی پہلوان دے وی وڈے مان وڈے پیار نیں کہ اج کہندے جیہڑا ساڈا یونیورسٹی والا میلہ آ کبڈی دا، عین جوبن دے ویر۔ کہ بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے، اور ریڈاں پیندیاں جپھے لگدے، اج وجنے نیں للکارے، میلہ جوبن تے اے ویریو۔ اج میلہ کہندے کبڈی والا اے نا، جوبن تے اے۔ تاڑیاں تاں مار دیو ویرو، زوردار تاڑیاں مار دیو۔ جداں پہلا میچ ہویا سیگا، اودوں وی مقابلہ ایہناں دوناں ٹیماں دا ایں ہویا سیگا جداں انڈیا پاکستان میچ ہووے۔ تاں ایتکاں وی کہندے مقابلہ جیہڑا بہت چوٹی دا ہون جا رہیا اے۔ بئی ایان سلیم اور ڈھولیاں اگے اسیں ریکویسٹ کراں گے، بھرا بن کے 2 کو منٹ جیہڑا بریک لا دیو۔ بئی ایان سلیم، عمر حیات، راؤ محسن، ایس ٹائم رائے خرم، بئی کاظم موسیٰ، عادل گجر، بئی شہباز اور وہاب جٹ، ایہہ بھرا ساڈے آ گئے نیں گراؤنڈ وچالے۔ اور دوسرا سیٹ ایس ٹائم بلاک 2 والے وی میدان وچالے، استاد حاجی پہلوان جی، بئی اوہناں دے زیرِ نگرانی انٹر ہون لگے نیں استاد حاجی پہلوان 75 پنڈ والے۔ اور ایدھرلے پاسے جیہڑا ہن ایہہ سیٹ انٹر ہونا بئی محمد علی، حمزہ بٹ، بئی فیصل، بئی مجمل، عبدالسلام، ثقلین ڈوگر، حسن جٹ، کامران مغل اور ایس ٹائم بئی ساڈا گجراں دا شیر پتر۔ موبائل پھڑا لواں منڈے کسے نوں۔ سٹیج دی آہ سجی سائیڈ تے جیہڑے بھرا بیٹھے نیں، رائٹ سائیڈ تے بیٹھے نیں، ریکویسٹ آ ساریاں ویراں اگے کہ اوہ بالکل کرسیاں خالی کر دیو۔ ایہہ کمیٹی ولوں اعلان آ۔ اسرار۔ اور درشک ویر وی آ جان ذرا، میچ شروع ہون لگا۔ درشک بھرا وی آ جاؤ گراؤنڈ وچالے۔ کبڈی والا سرا ہن جا رہیا۔ آ جاؤ، آ جاؤ ذرا ویر بن کے۔ ڈھولیاں تائیں جان ڈئی آ تے بھرا بن کے ذرا ڈھول بند کر دیو تے ریفری وی جیہڑے آ اوہ میچ جیہڑا شروع کرا دیو جی۔ محمد علی حمزہ بٹ کھڈے میدان دا شنگار بن گیا ویرو۔ فیصلہ آ گیا اے۔ مزمل بھئی عبدالسلام، ثقلین ڈوگر، حسن جٹ، بھئی کامران مغل اور بھئی ساڈا ایس ٹائم واصف گجر وی میدان وچالے موجود اے۔ ون والے بھئی ایان سلیم، عمر حیات، راؤ محسن، رائے خرم، بھئی کاظم موسیٰ، عادل گجر۔ کہ تیرے شہر ہیلمٹاں والے وچ گجر پگاں بنھ کے گھمدا اے، تیرے شہر ہیلمٹاں والے وچ گجر پگاں بنھ کے گھمدا اے۔ بھئی شہباز اور چٹیاں شرٹاں والے نیں بھئی ایس ٹیم دے وچ منڈے کافی تکڑے نظر آ رہے نیں، پر دوئے پاسے وی کہندے گھٹ نئیں ہیگے۔ کہندے آ کہ گھوڑے بھجدے، آپو اپنیاں شرماں نوں گھوڑے بھجدے آ۔ ایدھر گبھروآں نال تعارف کرن دے لئی اک وار بھرا سارے ویر ذرا تاڑیاں مار دیو زوردار، بھئی پیار بھریا سواگت ہو جاوے۔ کہندے میدان وچالے بھئی انجم سمویا جی، ٹک ٹاک سٹار، سوشل میڈیا دا اک وڈا نام ساڈے میدان وچالے جناب انجم سرویا صاحب، جناب اصغر شاہ صاحب جی، ڈاکٹر طارق مسعود جی، ڈائریکٹر آف سپورٹس، اور جناب ڈاکٹر امین عابد صاحب، تھوڑا پچھے ہو جانا۔ ڈاکٹر اکرام جی اور ڈاکٹر ایوب صاحب ایس ٹائم ساڈے گبھروآں دے نال تعارف کر رہے نیں۔ اور ادھر بھئی نوید سومرو، بھئی حاجی پہلوان اور ساڈا ویر بھئی حسن جٹ، سارے ایہہ جیہڑی ٹیم اج دی، کیہڑی ٹیم ہوندی اے، ایہدا سماں دسوگا ویرو۔ کہ تنگیاں چ جنا لنگھنا سی لنگھیا، ہن آؤن والا ٹائم تیرے بائی the. تنگیاں چ جنا لنگھنا سی لنگھیا، ہن آؤن والا ٹائم تیرے بائی the. کہ جیہڑے ویکھ ویکھ کے لکدے سی، ہن لک لک کے ویہندے اے۔ ٹائم ٹائم دی گل اے مترا، ہن سارے بائی بائی کہندے اے۔ اوہ جیہڑے ویکھ ویکھ کے لکدے سی، ہن لک لک کے ویہندے اے۔ ٹائم ٹائم دی گل اے مترا، ہن سارے بائی بائی کہندے اے، ہن سارے بائی بائی کہندے اے۔ بہت تکڑا مقابلہ ہون جا رہیا اے۔ گروپ فوٹوآں بندیاں ہوئیاں گبھروآں دے نال۔ ایدھر جناب ڈاکٹر طارق مسعود اج عین بھئی بالی وڈ فلم دے ہیرو بنے ہوئے میدان وچالے، ڈاکٹر طارق مسعود جی اور جناب ڈاکٹر امین عابد، ڈاکٹر اکرام صاحب، ڈاکٹر ایوب جی اور ساڈے ایس ٹائم دیس پنجاب دے ہیرے انجم سرویا صاحب آئے میدان دے وچ اور بہت سوہنے اندازاں دے نال بندے ہوئے گروپ فوٹو۔ ساڈے بھرا جنے ایس ٹائم میڈیا والے نیں اور ایس ٹائم سیکیورٹی والے نیں، سارے بھراواں دا، اے ٹو زیڈ ہیریاں دا بہت زیادہ شکریہ۔ خود پنجابی چھڈ نئیں سکدے نشہ کبڈی دا۔ خود پنجابی چھڈ نئیں سکدے نشہ کبڈی دا۔ کوئی وی کبڈی ہووے، فٹبال ہووے، کھیڈاں نال کوئی جڑی چیز ہووے، چاہے کوئی شعبہ ہووے کم کار والا، محنت لازمی اے کہ پوری محنت کرنی پیندی اے، اپنے آپ نوں کرنا پیندا اے کنفیوز بئی۔ استاداں دے دتے ہوئے گُر کبڈی دے میدان وچ کرنے پیندے آ یوز بئی۔ ہو تاں جا کے جگ اتے ناں بندا، فیر جا کے چلدی اے ہو کبڈی دی نیوز بئی، فیر جا کے چلدی اے ہو کبڈی والی نیوز بئی۔ کہندے ہارڈ ورک کرنا پیندا اے، محنت کرنی پیندی اے، فیر ناں بندا اے کہ ایں نئیں سپیکراں چ نہ بولدا، کیتیاں نیں محنتاں تاں بولدا۔ ایں نئیں سپیکراں چ نہ بولدا، کیتیاں نیں محنتاں تاں بولدا اے۔ واٹر پہنچا دیو جی میدان وچالے گبھروآں لئی۔ اسیں ریکویسٹ کراں گے کمیٹی والے بھراواں نوں۔ کٹر چیک اپ کرن والا نئیں۔ کھیڈاں دے نال وی اور محنتی وی باہلے نیں، تاں ہی تاں بئی اج متراں دا ناں چلدا اے، اج متراں دا ناں چلدا اے۔ لو پہلی ریڈ پاؤن لئی منڈا مکھن دے پیڑے ورگا، گجراں دا پتر ایس ٹائم ہندیاں وچ کھڑا ہویا اے۔ بئی مینوں لگدا کہ ایس ٹائم واصف گجر پہلی ریڈ پاؤن لئی تیار اے۔ ہلکا ہلکا وارم اپ ہوندا ہویا اے تے اگلے پاسے چار کھڑے اے۔ لو ایس ٹائم رب سوہنے نوں کر کے یاد، پہلی ریڈ میدان وچالے پے چکی اے۔ چل بئی مترا، کہندے مکھن دے پیڑے ورگے گجر دی ریڈ میدان وچالے پے چکی اے ویریو۔ اودھر انجم سرویا ٹک ٹاک سٹار آیا ہویا اے تے ایدھر وی کہندے سرا ہو رہیا اے۔ پر آہ کہندے دیکھاں گے میدان وچالے بئی راؤ ایس ٹائم تکڑا جپھا لا گیا، راؤ تکڑا جپھا لا گیا اے۔ ہاں بئی ایدھرلے پاسے راؤ بلاک 1 والا گبھرو بلے بلے کرا گیا اے۔ لو ثقلین ڈوگر، منڈا ڈوگراں دا سٹار، سوہنا کوڈی دا کھڈاری اے۔ ڈوگر جاندا اے سوکڑا، استاد شاکر شیر دل دا شیر شاگرد وی ڈوگر فیر اک تکڑے پوائنٹ the وادھا اپنے ناویں لاؤندا ہویا۔ عین بلے بلے ہوندی ہوئی اے۔ لو سامنے بالکل ہلکا جیہا سریر منڈے دا، پر کہندے ایہدا دیکھاں گے، کیونکہ کبڈی دے وچ سریر نئیں دیکھے جاندے، کبڈی دے وچ جگرا دیکھیا جاندا اے۔ چھینی چھوٹی جنی ہوندی اے، وڈے وڈے گاڈراں نوں کٹ کے رکھ دیندی اے۔ پر ایدھرلے پاسے راؤ فیر تکڑا جپھا لا چکیا اے، راؤ فیر تکڑا جپھا لا چکیا اے۔ پہلاں وی راؤ نے بلے بلے کرائی سیگی، ہن وی فیر تکڑے پوائنٹ the وادھا اپنے ناویں لاؤندا ہویا۔ لو سامنے دیکھاں گے فیر منڈا گجراں دا۔ لو بٹ فیر سامنے کبڈی پاؤن لئی تیار اے۔ ساڈے سپانسر، بھرا جی، پلیز تھوڑا جیہا کرسیاں سائیڈاں تے رہن دیو۔ لو سامنے فیر کبڈی پاؤن لئی ہیرا گیا ہویا۔ چل وی مترا، چک دے پھٹے، بلے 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 ہو گئی۔ آہ سیکیورٹی والے بھرا پچھے دی ذرا خیال کرو۔ لو سامنے میدان وچ فیر کبڈی پے چکی اے۔ ڈوگر گیا ہویا کبڈی پاؤن لئی۔ اوہ ایس ٹائم کہندے بئی آہ گبھرو ایس ٹائم میدان وچالے، فیر دیکھاں گے کی بندا اے۔ ایہہ گٹ پھڑ لیا، ایہہ چھڈدا نئیں ہیگا، ایہہ چھڈدا نئیں ہیگا، گٹ پھڑ کے ڈکدا اے۔ عبدالسلام جٹ کہندے بلے بلے کراؤندا ہویا، پر آؤ جاندا ریڈر کہندے سرا کبڈی والا لا گیا، سرا کبڈی والا لا گیا۔ ساڈے بہت زیادہ مان پیار سپانسر پیراگون پرنٹنگ والیاں دا وڈا مان وڈا پیار ہیگا۔ فوڈ کارنر جناب چیزیز والیاں دا وڈا مان وڈا پیار اے۔ اور گوہ والے دیس پنجاب دے ہیریاں دے وڈے مان وڈے پیار نیں۔ ایہہ ایس ٹائم ساڈے نال جڑے ہوئے ساڈے جنے وی ایس ٹائم بھرا نیں، ساریاں دا دلوں شکریہ، وڈا مان وڈا پیار اے۔ اور سامنے فیر گجر کہندا پاوے گا ریڈ بنھ کے کہ چلے گبھرو دا ناں، ہو لالا لالا ہو گئی ہر تھاں، چلے گبھرو دا ناں، لالا لالا ہو گئی ہر تھاں۔ جافی کہندا، او چھڈنا نہیں ہیگا، او چھڈنا نہیں ہیگا۔ تے ریڈر کہندا کہ پوائنٹ لے کے آؤنا ہیگا۔ ہن دیکھدے آں کی بندا اے۔ اودھر استاد حاجی پہلوان، استاد جی ہونیاں دا اشارہ کہ پوائنٹ فیر جیہڑا بئی اوہ جاف لین دے کھاتے جا جڑیا اے۔ لو فیر مٹھی بھر وزن ہے گبھرو دا، پر تیز طرار ریڈر کبڈی پا رہیا اے۔ اگے چار نیں، تیار نیں۔ منڈے نوں کہندے اگ کہندے آ، ویکھاں گے ہن اگ نکلوگی کہ نہیں۔ منڈے نوں کہندے اگ کہندے آ، پر اگلا کہندا کہ مینوں پانی کہندے آ تے میں اگ کہندا بجھا کے چھڈنی آ۔ پر منڈا کہندا جدوں اگ ودھ جاوے نا، جیویں امریکہ وچ ودھی سی، فیر چھیتی اگ رکدی نہیں ہیگی۔ لو ایدھر کہندے پوائنٹ جیہڑا وی ریڈر دا ہو گیا ویریو۔ لو آہ گبھرو دیکھدے آں، وڈا وڈا سٹار تے اودھر ڈوگر، ڈوگر، ڈوگر۔ او ویکھ لو، او مہران گڈی نے شاہ زور ڈالا ڈھاہ لیا۔ تاڑیاں مار دیو ذرا زوردار۔ چودھری آفتاب ولوں 5000 روپیہ لے لا مڑیا کہ ایہہ پہلی وار ویکھیا کہ NLC ٹرالا جیہڑا اوہنوں مہران گڈی نے ڈک لیا بئی۔ لو دوئے پاسے دیکھاں گے۔ آہ جیہڑے گبھرو نے جپھا لایا بئی، 5000 روپیہ ساڈے بھرا نوں چودھری آفتاب ولوں مان پھڑ لا کے۔ لو ساہمنے فیر کبڈی پاؤن لئی بئی منڈا گیا ہویا میدان وچالے، سٹائلش جیہا گبھرو کہندے ریڈ پاؤن لئی بئی حمزہ، حمزہ بٹ۔ تے دوئے پاسے فیر راؤ ساہمنے ہو گیا اے۔ اودھر استاد چیمہ جی ساڈے کبڈی کوچ، اک وڈا نام ساڈے میدان وچالے آئے ہوئے آ۔ اور ایدھر ساڈے وچالے بئی حمزہ جی، بہت زیادہ شکریہ بئی۔ اور نوید سومرو، استاد حاجی پہلوان حسن جٹ اور ایدھر ساڈے ویر۔ لو ساہمنے فیر اودھرلے پاسے کبڈی، سٹائلش جیہا منڈا، کالے رنگ دی نکر پا کے بکرے بلا کے کہندا، اوئے اج بلے بلے کراؤنی اے، اج بلے بلے کراؤنی اے۔ عبدالسلام، عبدالسلام، پر بلوچ کہندے پوائنٹ the وادھا کر گیا اے۔ او بلوچ کہندا کہ زور بناں پٹاں تے کھادی بچدی نا، ہنکار نہیں ایہہ رتبہ موسے والے دا۔ کہندا زور بناں پٹاں تے تھاپی نہیں بچدی۔ بئی قیصر اعوان، حافظ وقاص جی، بہت زیادہ شکریہ، وڈے مان نیں، وڈے پیار نیں بائی جی ہوریاں دے۔ لو فیر ساہمنے گجر کبڈی پا رہیا اے، گجر کبڈی پا رہیا اے اور سرے دے پوائنٹ the وادھا فیر گجر اپنے ناویں لاؤندا ہویا اے کہ جاؤنے موڑ ورگا بھلیکھا پاؤندا اے گبھرو۔ ہٹ جو پاسے، ہٹ جو پاسے۔ لو ساہمنے فیر نواں نکور ریڈر کبڈی پا رہیا اے۔ انجم سرویا جی، ساڈے ایس ٹائم پاکستان دی شان، اک وڈا نام ساڈے میدان وچالے آیا ہویا اے۔ لو اودھرلے پاسے فیر آہ منڈے نے گٹ پھڑ لیا اے۔ او ڈوگر، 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 ڈوگر کہندا بلے بلے کرا دیاں گے، او بلے بلے کرا دیاں گے ڈوگرا، اج پھٹے چک لئے، پھٹے چک لئے، آہ کہندے پھٹے چک لئے۔ چودھری ابرار ولوں 1000 روپیہ لے لا کے ڈوگرا۔ بئی اصغر شاہ جی جناب، بہت زیادہ شکریہ، وڈے مان وڈے پیار نیں جناب اصغر شاہ صاحب۔ جناب ڈاکٹر طارق مسعود صاحب جی، ڈائریکٹر آف سپورٹس، اور جناب ڈاکٹر امین عابد جی، ڈاکٹر اکرام صاحب، ڈاکٹر ایوب صاحب اور جناب وائس چانسلر ڈاکٹر جاوید اختر صاحب دے وڈے مان وڈے پیار نیں۔ اودھرلے پاسے فیر منڈا بئی تکڑی ٹرائی کردا ہویا اے، کہندا کھچ لجانا، کھچ لجانا، اگ، اگ، پر ایتکاں کہندے پوائنٹ جاف لین دا۔ اودھر عمر حیات سکھیرا وی ایس ٹائم جیہڑا گبھروآں نوں ہلا شیریاں دیندا ہویا بئی۔ بئی عمر حیات سکھیرا وی جاف لین وچ کہندے کھڑ گیا آ کے منڈا، تے ایدھر گجراں دا منڈا کبڈی پا رہیا اے، منڈا گجراں دا کبڈی پا رہیا اے۔ بئی اگلے پاسے آؤ چک دے پھٹے۔ آہ جیہڑا جافی لگا آ، بہت ٹھنڈے سبھا دا گبھرو اے، بہت مٹھے سبھا دا گبھرو اے۔ تے ہن دیکھاں گے کہ ریڈر وی تکڑا، جافی وی تکڑا، تے پوائنٹ کیہدے ناویں لگدا اے۔ لگدے ہوئے زور اور پوائنٹ بئی استاد حاجی دا اشارہ کہ پوائنٹ فیر جاف لین دا اے ویرو۔ منڈا کہندے تکڑا جپھا لا کے پوائنٹ the وادھا کر گیا اے۔ پہلے ہاف دی کھیڈ عین چوٹی دے کھڈاریاں دے وچالے سرا کبڈی والا ہو رہیا اے۔ ایدھر رب سچے نوں کر کے یاد۔ حمزہ بٹ فیر اگلے پاسے کہندے ریڈ پاؤن لئی تیار اے۔ حمزہ بٹ the فیر کبڈی پے چکی اے۔ چار نیں، اوہ لایا ہتھ بئی۔ کہندے اج منڈے دوناں گھراں دے، دوناں ٹیماں دے اج تیرے پھردے نیں، جیہڑا فرینڈلی کبڈی میچ آ، اج عین سرا ہو رہیا اے کبڈی والا، اج عین سرا ہو رہیا اے کبڈی والا۔ کہندے کہ پت پنجابی چھڈ نہیں سکدے نشہ کبڈی دا، او پت پنجابی چھڈ نہیں سکدے ایہہ نشہ کبڈی دا۔ آ جٹ کہندا کہ جٹ پورا قائم آ، او ایں جپھے لاؤندا، بکرے بناؤندا، منڈا وڈے وڈے ڈھاؤندا۔ کہندا ہٹ جاؤ پاسے، ایہہ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری۔ جدوں لیندا اے سٹینڈ، لاؤندا جپھے گھینٹ گھینٹ، ایہدا ایتھے ای امریکہ، ایہدا ایتھے ای انگلینڈ، ہوندا ریڈراں تے بھاری۔ منڈا جٹاں the brand, سوہنا کوڈی دا کھڈاری، منڈا جٹاں دا اے۔ ایدھر اگ نہیں، اگ نہیں، ہور گبھرو ایس ٹائم کبڈی پا رہیا اے تے دوئے پاسے وی دیکھاں گے۔ ہاں، پوائنٹ جیہڑا فیر دھاوی دا ہو گیا، ریڈر دا ویرو نمبر 1 تکڑا پوائنٹ جوڑدا ہویا اے۔ لو بلوچ، سیانا جیہا، ستھرا جیہا ریڈر، سانبھی ہوئی جوانی گبھرو نے۔ اودھر ساڈے سیکیورٹی والے ویر بہت سوہنے اندازاں دے نال اپنا کارنامہ سرانجام دیندیاں ہویاں۔ تے آ کہندے فیر دیکھاں گے ڈوگر تے اودھرلے پاسے بلوچ، بلوچ وی فٹ آ۔ ڈوگر کہندا میں تاں اج جپھیاں دی ہیٹرک کرنی آ۔ ایہہ او ڈوگر، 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 ایہہ بلے، بلے، بلے۔ ہو گیا سرا کبڈی والا۔ آ ڈوگر بئی ایدھرلے پاسے آ کے چودھری ہون کولوں وی 1000 روپیہ لے لا کے ویریا۔ بئی چودھری ہون کولوں وی وڈے مان، وڈے پیار جو ہے سانجھے ہوندیاں ہویاں۔ تے اگلے پاسے دیکھاں گے فیر کبڈی پاؤن لئی گجر آ گیا اے۔ گجر کہندے میدان وچالے اج سرے دیاں کبڈیاں پاؤندا ہویا تے مکھن دے پیڑے ورگا ویہر ویہر کے ریڈاں پاؤندا اے۔ اگلے پاسے کہندے سکھیرا ہو گیا اے۔ لو دونیں گبھرو تکڑے نیں۔ ایہہ گجر، گجر، گجر جاندا چوکڑا گجر۔ اج ریڈاں کہندے سرے دیاں اڈ کے کبڈیاں پا رہیا اے۔ منڈا ہوا نال گلاں کردا پھردا، کہندا منڈا ہوا نال گلاں کردا پھردا اے۔ لو دوئے پاسے وی گجر کبڈی پا رہیا اے۔ پہلا وی پوائنٹ جیہڑا گجر نے حاصل کیتا سیگا، ہن وی کہندے آہ منڈا وی گجریاں دا اک تکڑے پوائنٹ the وادھا اپنے نامے لاؤندا ہویا اے۔ جناب، ساڈے اج دے چیف گائیڈ، ساڈے سٹیج دا شنگار، ساڈے پاکستان دا نام، بہت سوہنے انداز ٹک ٹاک دے گاہ پایا ہویا اے بئی، انجم سرویا ببر شیر آیا ہویا اے، انجم سرویا ببر شیر آیا ہویا اے۔ اور جناب اصغر شاہ صاحب دا دلوں شکریہ، ڈاکٹر طارق مسعود صاحب دا دلوں شکریہ، اور جناب ڈاکٹر امین عابد صاحب جی، ڈاکٹر اکرام جی، ڈاکٹر ایوب صاحب دا بہت زیادہ شکریہ، مبشر سعید صاحب، ڈاکٹر رائے کاشف جی، اور جناب اور جناب رائے علی حیدر صاحب، بہت زیادہ ساڈے ساریاں پگاں دا بہت زیادہ شکریہ۔ لو سامنے میدان وچالے ہو گئی سرے دی کبڈی۔ ایہہ آؤ ویکھ ذرا بئی، سردار عبیداللہ جی اور ناصر گجر جی، بہت زیادہ شکریہ بئی۔ حمزہ بھرا ولوں ویلکم سارے ویراں دا۔ اور بئی نوید سومرو ساڈا بھرا، اس بھرا ولوں میرے لئی 1000 روپئیے دے مان سانجھے ہوئے، بہت زیادہ شکریہ بئی۔ نوید سومرو ایس ٹائم میدان وچالے جیہڑا کھڑا ہویا اے سائیڈ ریفری، 1000 روپئیے دے مان میرے لئی بائی جی ہوریاں نوں۔ لو جی، ہاف ٹائم شارٹ بریک، آرام دے پل تے پانی دھانی پی لو۔ ماڑے ٹائم وچ کوئی کوئی نال کھڑدا اے ویریو، پر اصلی یار اوہی ہوندے آ جیہڑے ماڑے ٹائم which نال کھڑدے آ۔ اصلی یار اوہی ہوندے آ جیہڑے ماڑے ٹائم which نال کھڑدے آ۔ لو کہندے دوجے پاسے فیر کبڈی پاؤن لئی منڈا میدان وچالے تیار۔ ایہہ آؤ ایان بلوچ چھالاں ماردا پھردا اے۔ ایہہ آ ماردا پٹ تے تھاپی، او منڈا پٹ تے تھاپی ماردا اے۔ کہندا ہٹ جاؤ پاسے، ہٹ جاؤ پاسے۔ تے دوئے پاسے کبڈی پاؤن لئی فیر گجر تیار اے۔ گجراں دا منڈا کہندے آیا ہویا میدان وچالے، سوہنا جیہا سریر، بھرواں جیہا سریر، اڈ جوں اڈ جوں کردی جوانی۔ عین کہندے اگلے پاسے سکھیرا، اوہ پرلی کنی تے وی اک گبھرو کھڑا ہویا اے، پر آہ لایا ہتھ، آؤندا گجر، نچدا ٹپدا، ہسدا منڈا پہلاں پاؤندا، فیر تکڑے پوائنٹ the وادھا اپنے ناویں جوڑدا ہویا اے۔ کہ رب سوہنا کرم کمائی رکھے، ہوئے اسیں لوکاں کولوں ہردے نہیں۔ اوہ جیہڑے رہندے اپنی پھوں پھاں وچ، اسیں ایہو جیہاں کول کھڑدے نہیں۔ رب سوہنے دا دتا سب کجھ اے، ویکھ چڑھائی کسے دی سڑدے نہیں۔ رب سوہنے دا دتا سب کجھ اے۔ تاں اودھر فیر اک تکڑا پوائنٹ جیہڑا گجر اپنے ناویں لاؤندا ہویا اے۔ اور اگلے پاسے دیکھاں گے کہ فیر میدان وچالے منڈا سمارٹ بوائے کبڈی، بالکل ہلکا جیہا سریر کہندے آ کہ ایس ٹائم گبھرو کبڈی پا رہیا، پر اگلے پاسے وی کہندے منڈے تاڑیاں ماردے ہوئے آ۔ پر آہ منڈا جیہڑا اے، ایہہ گٹ پھڑ کے قینچی مارن لئی کہندا کہ چھڈنا نہیں ہیگا، کہ ایہنوں جگ جاندا، ایہنوں جگ جاندا، کوئی ٹکرے میدانے متراں دے ہان دا۔ اوہ منڈا کہنا نہ اوہ منے کسے کھبی کھان دا۔ ایہنوں جگ جاندا، اوہ ایہنوں جگ جاندا۔ بئی نوید سمرو جی، آہ پانی دی بوتل اک پہنچایو جی بھرا بن کے ذرا۔ لؤ دوئے پاسے فیر کالے رنگ دی نکر پا کے منڈا سامنے کبڈی پا رہیا اے۔ پچھلے پیریں کہندے پوائنٹ the وادھا کر گیا ویرو، پچھلے پیریں کہندے پوائنٹ the وادھا کر گیا اے۔ اور بہت زیادہ شکریہ ایس ٹائم ساڈے یونیورسٹی دی شان، ساڈے ضلع ساہیوال دی شان جناب ڈاکٹر طارق مسعود جی، ڈاکٹر امین عابد صاحب، ڈاکٹر اکرام صاحب، ڈاکٹر ایوب صاحب جی، اور جناب اصغر شاہ صاحب، مبشر سعید جی، اور ساڈے وائس چانسلر برانڈ نام ڈاکٹر جاوید اختر ہوریاں دے بہت وڈے مان نیں، بہت وڈا پیار اے۔ لؤ اک تگڑا پوائنٹ فیر جیہڑا بئی ریڈر اپنے ناویں لاؤندا ہویا ویرو۔ رائے کاشف صاحب جی، رائے کاشف صاحب، پانی دی بوتل اک بھیجیو جی۔ رائے کاشف صاحب دے وی بہت مان نیں، پیار ہیگا ساڈے۔ ایس ٹائم میدان وچ جیہڑے ہندیاں وچ کھڑ کے گبھروآں دی کبڈی دا سواد لیندے ہوئے آ۔ جناب رائے کاشف صاحب، بہت زیادہ شکریہ۔ لؤ کبڈی دے میدان وچ گجر، گجر کبڈی پا رہیا اے۔ کہندے ہیرا گجر اے۔ آہ جوڑ ویکھن والا، کیونکہ جاپھی وی تکڑا اے۔ راؤ راجپوت برادری دی گود اے، راؤ برادرز تے اودھرلے پاسے منڈا گجراں دا، پر اودھر کہندے کبڈی والے چوکے چھکے ماردا ہویا، کبڈی والے چوکے چھکے ماردا ہویا منڈا۔ لؤ سامنے ای فیر گجر دی کبڈی پے چکی اے ویرو۔ گجر آ گیا اے۔ دونے پاسے اج گجراں دے منڈے عین ویہرے پھردے نیں کہ جیم جیوندیاں نوں کاہنوں مارنا اے۔ او ڈھولی بئی، ڈھول والے بھرا جیہڑے آ، ریکویسٹ اے یارا، نہ میری سمجھ لگدی نہ تہاڈی۔ آہ درکڑ دراکڑ، درکڑ دراکڑ 2 منٹ بند کر دیو، نہیں تے مینوں دس دیو تہاڈا سوئچ کتھے، میں نپدا۔ لؤ سامنے فیر کبڈی دے میدان وچالے کہندے سرا، سرا کبڈی والا کھبے سجے ہوندا ہویا منڈا آؤ جاندا پوائنٹ لے کے، اک تگڑا پوائنٹ بئی حمزہ بٹ اپنے ناویں لاؤندا ہویا۔ بٹاں دا شیر پت، جیویں وقاص بٹ ہویا، صدیق بٹ ہویا، شفیق بٹ ہویا، بٹ برادری نے بہت ساہن، بہت تارے دتے نیں کبڈی نوں۔ اور اج وی منڈا بٹاں دا سرے دی کھیڈ وکھاؤندا ہویا۔ کہ جیم جیوندیاں نوں کاہنوں مارنا اے، جیکر مویاں نوں نہیں جگاؤن جوگا، ملے روحاں نوں کیوں نکھاڑنا اے، جیکر وچھڑے نہیں ملاؤن جوگا۔ ہو بوہے آئے سوالی نوں کیوں جھڑکیں، جیکر پلیوں خیر نہیں پاؤن جوگا۔ ہو بابا بیدی چندا بدیاں بند کر دے، جیکر نیکیاں نہیں کماؤن جوگا۔ ہو بابا بیدی چندا بدیاں بند کر دے، جیکر نیکیاں نہیں کماؤن جوگا۔ اودھر ویکھ ذرا، چل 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 شراٹا، ٹائم منڈا تیز تیز تیز، لاگے زور۔ وکھری ٹور، ہو گیا کمال، سرا کبڈی والا۔ لو سامنے فیر گجر، گجراں دا منڈا۔ اک پاسے ڈوگر اے، دوئے پاسے گجر اے، سرا ہو گیا اے۔ گجر، گجر، گجر ہوئی پئی اے۔ لو عین کہندے انگل تانہہ کردا ہویا، فتح دا نشان تانہہ کردا ہویا، ہتھ نوں جھنڈا بناؤندا ہویا کہ جت دے نشان سدا لائے جاندے جھنڈے نال۔ اوہ پہلی وار قلماں تے فیر وچوں وچ گنڈے نال۔ چار ہی طریقیاں نال بندہ کرے کم سدا، پیار نال، شوق نال، لالچ جاں ڈنڈے نال۔ ہو چار ہی طریقیاں نال بندہ کرے کم سدا، پیار نال، شوق نال، لالچ جاں ڈنڈے نال۔ لو ایدھرلے پاسے بئی کہندے منڈا فیر میدان وچالے اک تکڑا پوائنٹ بئی بٹ اپنے ناویں لاؤندا ہویا استاد حاجی پہلوان جی۔ 75 پنڈ والا منڈا، دل دا نہیں ماڑا منڈا، 75 پنڈ والا منڈا بئی استاد حاجی نوید سمرو۔ اور سامنے فیر کبڈی دے میدان وچالے آ گیا گبھرو، کہ گبھرو پاؤندا اے ریڈ بدھ کے۔ عبدالسلام جٹ بئی پچھلے سال والے کم کر کے دکھا دے گبھروآ۔ ایہہ آؤ فیر کہندے ڈوگر، ڈوگر نے تاں اپنا حق ادا کیتا ویریو۔ ڈوگر نے بہت جپھے لا دتے اے، ڈوگر نے اج بلے بلے کرا دتی اے۔ لو سامنے فیر گجراں دا پتر کبڈی پا رہیا اے، ببر شیر کھڈاری آیا ہویا اے۔ سامنے چار نیں، آہ منڈے نیں، ایدھر ڈوگر نے جپھا لایا تے اودھرلے پاسے وی منڈا کہندے پیر تے بدلہ لین نوں پھردا۔ اوہ کہندا جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، تے ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، تے ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ منڈے نے کہندا پیر تے بدلہ لے لیا۔ اوہ پیر دے ہیٹھاں اوداں جپھا لا کے دسیا اے کہ ایں کیویں، اوہ ایں کیویں، بئی بلے بلے کرا گیا اے۔ ایدھر گجر کہندا میں پنڈے تے مٹی نہیں پین دینی، تے اودھر عبدالسلام جٹ کہندا کہ ایتکاں تاں متراں نے جپھا لا کے چھڈنا اے، ایتکاں تاں کہندا رٹھے منا کے چھڈوں گا۔ بئی سامنے بئی ایس ٹائم عبدالسلام جٹ، جٹ کہندے بلے بلے کراؤندا ہویا میدان وچالے۔ بئی عبدالحنان بھرا ولوں 1000 روپیہ، عبدالسلام آ کے لے جاوے بھرا ساڈا۔ کمنٹری باکس تے عبدالسلام بھرا ولوں 1000 حنان ولوں اور عاصم جٹ ولوں وی 1000 روپیہ۔ بئی عبدالسلام بھرا آ کے کمنٹری باکس توں اپنا مان جو ہے سانجھا کر لوے۔ لو سامنے فیر دیکھاں گے۔ لو کبڈی پاؤن لئی ٹریا ببر شیر، دیکھدے آں، اک واری تاڑیاں مار دیو۔ سامنے سرا کبڈی والا، سرا کبڈی والا۔ ایہہ آ دیکھاں گے کہ مینوں لگدا کہ تیل والا ٹینک جیہڑا اج اڈے کمیر تے فیر الٹ گیا اے۔ بلے بلے ہو گئی اے، بلے بلے ہو گئی اے، سانہاں نوں ڈھاہ لیا اے۔ عبدالسلام بئی احتشام ولوں وی 1000 روپیہ، 2000 روپیہ بئی اپنا احتشام بھرا ولوں اور 1000 روپیز بئی حنان بھرا ولوں۔ ایدھر 3000 روپیز آ کے لے لا بھرا بن کے۔ لو سامنے ایہہ اودھر سکھیرا، تکڑا، تکڑا، تکڑا منڈا۔ پر اوہ استاد حاجی کہندا کہ پوائنٹ جا ہالینڈ دا۔ احسن چودھری، حنان چودھری، بہت زیادہ شکریہ۔ اودھر گبھرو ہلکی جیہی سٹ محسوس کردا ہویا، رب سلامت رکھے۔ کہ ربا رحم کریں توں ساریاں پلیئراں اتے، کدے وی نہ کسے دا توں وال ونگا ہون دئیں۔ اومی دی آ اکو ای ارداس میرے مالکا، سٹ نال کسے وی کھڈاری نوں نہ رون دئیں۔ اومی دی آ اکو ای ارداس میرے مالکا، سٹ نال کسے وی کھڈاری نوں نہ رون دئیں۔ ماپیاں دے شیر آئے ہوئے نیں میدان وچالے۔ بئی کہندے رب سلامت رکھے، ماپیاں دے شیر پت کھیڈدے ہوئے میدان وچالے۔ اور سوہنا گراؤنڈ بنیا ہویا اے، عین بلے بلے ہو رہی اے۔ فرینڈلی کبڈی میچ عین اپنے جوبن تے اے۔ رونقاں عین لگیاں ہوئیاں جی یونیورسٹی آف ساہیوال دے وچ۔ گبھرو تکدے ہوئے کبڈی دا نظارہ۔ اور سامنے میدان وچالے منڈے ایس ٹائم سوہنیاں تکڑیاں ریڈاں پاؤندے ہوئے، جاپھی جپھے لاؤندے ہوئے اے کہ کبڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ساہی وی تاں ریڈاں پاؤندے دھس دھس کے، ہو جاپھی وی تاں جپھے لاؤندے کس کس کے، پر دیکھنے دے کھیڈنے توں ودھ چسکے، ہو دیکھنے دے کھیڈنے توں ودھ چسکے۔ اج کہندے درشک بھرا بیٹھ کے عین سواد لیندے ہوئے کبڈی دا۔ اور جناب اصغر شاہ صاحب، مبشر سعید صاحب دا بہت زیادہ شکریہ۔ اور ساڈے اس یونیورسٹی دی پگ، اک وڈا نام، ساڈے ہزاراں سٹوڈنٹاں دے دلاں دی دھڑکن، ڈاکٹر طارق مسعود صاحب، ڈاکٹر امین عابد صاحب، جناب ڈاکٹر اکرام صاحب اور ڈاکٹر راج کما گیا منڈا، سٹائلش جیہا گبھرو، پر ڈوگر کہندا کہ اج متراں نے چھڈنا نہیں ہیگا بئی، اک اک دو دو جپھا تاں ہر ریڈر نوں لاؤنا کہندا۔ پیراگون پرنٹنگ والیاں دا بہت زیادہ شکریہ، وڈے مان وڈے پیار نیں۔ فوڈ کارنر چیزیس والیاں دا وی وڈا دھن واد اور گوہ والیاں دا وی بہت زیادہ شکریہ، وڈے مان وڈے پیار۔ پیراگون پرنٹر بہت زیادہ شکریہ اور جناب وڈے مان وڈے پیار۔ فوڈ کارنر چیزیس والیاں دا وڈا مان وڈا پیار اور گوہ والیاں دا وی وڈا مان وڈا پیار ہے۔ ساڈے جناب گوہ دے سپانسر جناب طاہر جٹ جی، وڈے مان وڈے پیار نیں۔ اودھر دیکھدے آں، اوہ دیکھو کی ہویا، کی ہویا۔ او بھراوو، ایہہ دسو تاں سہی، ایہناں چوں جاپھی کیہڑا؟ او بھراوو، ریفری دی سن لو، اوہ کیہڑا نلکا لاؤن آیا آ؟ ایہہ ریڈر وی تھاپیاں ماری جاندا، جاپھی وی تھاپیاں ماری جاندا۔ ایہناں دوواں نوں ادھا ادھا دے دیو جی پوائنٹ۔ لو سامنے میدان وچالے اپلائیڈ فار منڈا آ گیا۔ دیکھاں گے اپلائیڈ فار گڈی نوں کیہڑا نمبر لاؤندا اے۔ ڈوگر کہندا، ایہہ کاغذ دا میں فائل فول پہلی ریڈ وچ ہی بنا دیاں گا۔ دیکھدے آں، پر اپلائیڈ فار گڈی آ، اوہ سفارش پا کے آ گئی اے۔ ابرار کہندے پوائنٹ the وادھا کر گئے۔ واہ گبھروآ، واہ گبھروآ۔ پورے کاغذ ہو چلے سیگے اپلائیڈ فار گڈی دے، پر کہندا منڈا پوائنٹ لے گیا، تکڑے پوائنٹ the وادھا کر گیا۔ اودھرلے پاسے حمزہ بٹ، سوہنیاں پنیاں سوہنے پٹ، میدان وچ لاؤندا جھٹ پٹ پھٹا پھٹ۔ حمزہ بٹ، حمزہ بٹ ہوئی پئی اے۔ استاد حاجی پہلوان 75 پنڈ والے ایس ٹائم وسل کراؤندے ہوئے، بہت سوہنا جیہڑا نظارہ بجھیا ہویا کبڈی والا۔ اور سامنے فیر دیکھاں گے کبڈی پاؤن لئی ایدھر وی نواں نکور جیہا منڈا۔ ہن دیکھدے آں، لے بئی عبدالسلام جٹ، اک واری فیر بلے بلے کرا چھڈ، اک واری فیر بلے بلے کرا چھڈ بئی۔ پوائنٹ the کہندے ہک دے زور تے جوڑدا ہویا اے۔ واصف گجر اج بہت سوہنا کھیڈدا ہویا میدان وچالے۔ بلاک 2 ولوں اج اچیاں ڈارناں بھردا ہویا اے۔ آہ منڈا وی ہلے ڈھکیا نہیں کہندے۔ دیکھدے آں، او ڈوگرا، او جٹا چک دے پھٹے۔ اک کنی تے ڈوگر کھڑا اے۔ ایہہ ڈوگر نے شوکت سپاں والے ورگے سٹائل دے نال ایتکاں جپھا لاؤن دی ٹرائی کیتی اے تے ڈوگر کہندا کہ آہ بلے بلے کرا دیاں گے۔ ایہہ ڈوگر نئیں تاڑی بندی اے ویریو۔ چودھری آفتاب ولوں 1000 روپیہ ڈوگر بھرا لئی فیر مان ہویا اے۔ تے اگلے پاسے فیر منڈا کبڈی پاؤن لئی ایس ٹائم بلاک 2 والیاں دا ببر شیر اگے ول ودھیا ہویا اے۔ دیکھاں گے کہ کیہڑا گبھرو ہن ڈکدا اے، سامنے آؤندا اے، کیہڑا شیر نوں سوا شیر ہو کے ٹکردا اے، کیہڑا شیر نوں ببر شیر ہو کے ٹکردا اے۔ اج دیکھاں گے کہ پوائنٹ فیر دھاوی the point جیہڑا ریڈر اپنی ناویں لاؤندا ہویا اے۔ اور آخری پل جیہڑے چلدے ہوئے ساڈے میچ دے، تے نیلی نکر پا کے منڈا سوہنے جیہے سریر والا فیر سامنے میدان وچالے تیار اے، ہندیاں وچ کھڑا اے۔ استاد وقاص جی، بہت زیادہ شکریہ استاد وقاص صاحب دا وی۔ استاد ایچ ایم وقاص صاحب وی ساڈے میدان وچالے آئے ہوئے، وڈے مان وڈے پیار۔ بئی حمزہ ہوراں ولوں سارے بھراواں دا ویلکم۔ ایدھر حسن جٹ 8-12 والا ساڈا کھنڈیاں مچھاں والا جٹ وی لیندا ہویا سواد کبڈی دا۔ تے آؤ عبدالسلام، بئی منڈے دا تیجا چوتھا جپھا اے۔ بئی 1000 روپیہ عاصم جٹ ولوں عبدالسلام بھرا لئی فیر سانجھا ہویا اے۔ تے اینڈ والی ریڈ بلاک 2 والیاں ولوں دیکھاں گے کہ کیہڑا گبھرو جاندا اے کبڈی پاؤن لئی۔ روک لو بئی جیہنے اج روکنا، او گجر چلیا اے۔ بٹ چلیا اے پالے نوں ہتھ لا کے، بٹ چلیا اے پالے نوں ہتھ لا کے۔ کہندے بٹ پہلی ایس ٹائم کہندے ریڈاں وی سوہنیاں پائیاں اس گبھرو نے اور اینڈ والی ریڈ وی بہت سوہنی کلیئر کردا ہویا اے۔ اور ایہدے نال ای جیہڑا بئی میچ ون کیتا اے، آہ دس دیو جی۔ عبدالسلام بھرا آ کے 1000 روپیہ لے لوے، 2000 روپیہ بئی عبدالسلام بھرا آ کے لے لوے ایدھر کمنٹری باکس توں۔ بئی عبدالسلام جٹ۔ رنر اپ ٹیم کے کیپٹن کو پلیز اسٹیج پہ آئیں۔ Runner up. Ayan. یہ امین صاحب۔ آ گیا جی سر، آ گیا جی۔ کدھر گیا؟ فرسٹ پرائز کے لیے ونر آ جائیں بیٹا، ونر ٹیم کے کیپٹن آ جائیں۔ گو والے اور GDS۔ Consultancy نے تمام پرنٹنگ کی ہے، ہم اس کے لیے شکر گزار ہیں۔ وہ فوڈ کی طرف سے اسپانسر ہیں ان کے۔ کوئی نہیں، 6000 روپیہ تہاڈا۔ لو بھئی۔ یہ لے جاؤ۔ ویل ڈن بیٹا۔ اب سر میں زویا صاحب سے ریکویسٹ کروں گا کہ صرف 30 سیکنڈ ٹیم سے بات کریں۔ بچے اپنی زبان سے کرتے ہیں۔ اگر نیچے آ جاؤ، نیچے آ جاؤ۔ نیچے نہیں، ادھر ٹھیک ہے سر۔ السلام علیکم۔ میں جی خصوصی طور تے ایہدا، ہاں جی، یونیورسٹی آف ساہیوال دا جی میں بڑا شکر گزار ہاں تے جنہاں نے ساڈی ماں کھیڈ کبڈی دے اتے سانوں خصوصی طور تے سدیا تے فیر بڑیاں عزتاں دے نال نوازیا۔ بڑا چنگا لگا ویکھ کے ایہناں دے سارے پروگرام رنگ برنگے دیکھ کے۔ فیر ساڈی ماں کھیڈ نوں جداں ایہناں نے یونیورسٹی دے وچ کھڈایا، اگے اوہ فیر دسدی سی دھی ساڈی وی اوہ کڑھائی کڑھوئی والے وی ساری ہٹی اوہناں نے لائی ایتھے، وی ساڈی جیہڑی وسیب، ساڈی رہتل بہتل آ نا۔ اچھا، ایہہ گل ہے جی، سانوں یونیورسٹی جے ایداں کرن لگ جان تے فیر تاں رولا ہی مک گیا جی، کیونکہ یونیورسٹیاں جیہڑا مڈھ آ جی، ایہہ جیہڑے پاسے نوں چاہن نا جی، اپنا ایہہ معاشرے دا رخ بدل سکدے آ۔ تے جداں ہن ساڈی کوڈی نوں آ کے ساڈے پتراں نے دیکھیا تے پسند کیتا۔ فیر ایسی کھیڈ آ جی ایہہ ماں کھیڈ کبڈی، بئی تسی کوئی کھیڈ کھیڈن لگ جاؤ، ہاکی آ، چڑی شیکا، کرکٹ آ، تہاڈے گھردیاں نے غور نہیں کرنا۔ جیہڑے دن منڈے نے کچھا پاؤنا نا کوڈی واسطے، اودن ہی ددھ پیو دا وکھرا ہو جانا۔ ایہہ ایسی کھیڈ آ، ایہدی ایسیاں شاناں۔ گھروں گھروں سپورٹ لبھدی۔ تے فیر مرداں دی کھیڈ آ۔ فیر ساڈی نا جی ماں بولی دے وچ جیہڑا بلار بٹھایا سی، جداں کوڈی دے اتے ساڈے کمنٹیٹر صاحب بیٹھے سی، اوہناں دا مینوں ناں نہیں آؤندا، تے صداقت صاحب، رانا صداقت صاحب جی، میں کہندا جی ایسی مٹھی بولی تہاڈی، جیوندے وسدے رہو جی، مونجھ دی رسی چ موتی پروتے بھائی۔ مہربانی۔ بس ایہہ جی، ایہہ کھیڈ جی، ایہہ دلیر بندیاں دی کھیڈ ہے جی ایہہ، جیہدے تے تسی سانوں سدیا، خصوصی تصویراں وی لوائیاں۔ بہہ جا، بہہ جا کرا۔ اوہ کوئی جنگ لگی سی دو ملکاں دی۔ اوتھے نا، اوہ اک پاسوں کوئی لاڈی جیہی قوم دے بندے وچ چلے گئے۔ جدوں اوہناں نے اوتھے گولی گولی چلی نا، بندے ڈگے۔ تے اوہ وی نال ای لمبے پے کے تے نال دیاں دا لہو اپنے مونہہ مانہہ تے لا کے پے گئے۔ اودھروں دشمن آیا نا، اوہنے آ کے تے اوہنوں ٹھڈا مار کے دیکھیا تے اوہ ہن مٹھا جیہا کہندا، کہندا، "ہن شہیداں نوں وی ماراں۔" ایہہ مرداں دی گیم اے جی، ایہہ بڑی دلیر بندیاں دی کھیڈ اے۔ تے میں جی پوری یونیورسٹی دا، رب دی ذات اس ادارے نوں ترقی دیوے۔ تے بڑا سانوں اک تحفہ ملیا ساہیوال دے وچ ایہہ یونیورسٹی، تے جداں دا ایہناں دا پورا ایہہ سٹاف آ، تے امید آ بئی ایہہ ساڈے ملک دی پہلے نمبر دی یونیورسٹی بن گئی انشاءاللہ۔ پلیز، شیلڈ سر کو دیں گے آپ۔ یہ پکچر کر رہے ہیں۔ تاڑیاں۔ بھائی، پیچھے والا۔ او بھائی۔ اب میں شاہ صاحب سے کہوں گا کہ تاڑی۔